نعرہ حیدری حسینیت یزیدیت سارے بولو علی حسین دے دشمن تے لعنت خاندان عصمت تے صلوات اچھی آواز بانیان دے حکم دے مطابق باہر میں محمد دے امر دے مطابق حاضری ضروری سمجھی، وعدہ وفا ہو گیا، سادات و مومنین دی زیارت ہو گئی، انتہائی اختصار دے نال سرکار دے ذکر دی مکمل نماز سنا ہونا چاہیے، بہت سارے حکم ہیں لیکن وہ ایک مجلس وچ پورے ہو نہیں سکتے، تھوڑی توجہ ہی نہیں مجلس وچ، توجہ ہے جڑے بیٹھے ہو بھائی، قوم دا شاہرے جمعہ دا روزے معصومہ دا حرم ہے، نبی اور ملائکہ معصومہ دے حرم دا طواف پہ کریں دے، جنت دی ہوا دے جاؤں کے چل رہے ہیں، میرا نام امام اٹھویں امام دی پاک دا وارث سیر حلے سو تاترا تائیں دعا دے سا اپنے دور دا محمد اپنے دور دا علی کائنات دی نامی حجت مدد تکی مولا پھوپھی دے حرم وچ بہ کے نانے محمد دے لہجے چ لوگاں نو آقا میں دین دسے دے بیٹھے، مولا فرمایا ایوہ الناس چلو مدینے والے سیداں دے اک دین ادا اظہار کر چھوڑا، ملک چ میں حقیر فقیر دی ذاکری جیڑی پہچان ہے او میرے مضمون ہے، بیٹھے ہو مجلس وچ بتری سال ہو گئے بہن تو بھرا دی گداگری کریں دے، میں بتری سال دی گداگری چ ادب دا قرآن ہی مومناں نوں سنائے اور مزاج دے بندے ہوندے نے مجلس وچ، مولا فرمایا ایوہ الناس کائنات آلیوں میں تک یہ اعلان پیا کرے نا بلکہ اعلان کر کے اپنے اعلان دی ضمانت چاہیے، مولا فرمایا اگر حقیقت پوچھ دیو تے آدم تو لے کے قیامت تائیں اللہ نے 14 تو وڈا کائنات وچ زمان تھی بنا ہے کوئی نہیں، مولا فرمایا جیڑا بندہ مشہد ون کے بد باب رضا دی قبر اطہر دی ہک زیارت کرے سی میں تکی ضمانت پہ اڈے نا اس میرے باب رضا دے زوار نو 14 دا خالق 70 حج مقبول دا ثواب عطا کرے سی، کوئی تھوڑا جا مزاج بنیا ہے مجلس سنن
میں تھانوں نہیں آکھنا اٹھی کہ بولو تے حد ڈہ پو تے حد ڈہ پو. میں اس نوں نماز ایک سمجھے 32 سال دی زاک صلوات پڑھ لو جے پڑھ سکدے ہو تو اچھی. میں تھوڑے ذہن دی زمین ہموار کر کے میں ایک وین کرنا میں قابل عزت بھران اٹھائی پہ دے توجہ ہے میرے لے پاسے. اللہ اکبر. مولا فرمایا جڑا بندہ میرے باب رضا دی قبر دی ہک زیارت کرے سی میں تکی ضمانت پہ دینا ہک زیارت دے بدلے 14 دا خالق اس زوار نو 70 حج مقبولہ دا ثواب عطا کرے سی. امام دا اعلان سن کے حیران ہو گئے. ایک مومن مجمع چوٹھی کھلوتا صفا چرے دا رضا دے پتر دے پیراں تے جھکیا ہن پہلی 70 آنکھاں فضائل دی جے تھکے نہ ہو بیٹھے تا مومن جھک کے رضا دے پتر دے پیر چومین تکی نے جھک کے مومن دی داڑی تے بوسا دیتا ہے. کوئی ترے چار تو بیٹھے ہو سن میں ڈی زاکری نو سمجھنا بس اتنا اشارہ کافی ہے. اللہ اکبر. مولا مومن دی داڑی چومی رضا دی پاگ دا وارث مسکرا کے دے چاچا محمد بن ابراہیم تیرا چہرہ دسیں دے تو تکی نال کوئی گل کرنا چاہتا ہے. ہائے ہائے اللہ اکبر. بھلا نے ہاتھ جوڑ کے دے مولا بڑی فضیلت دسی نے باب رضا دی زیارت دی ایک زیارت دے بدلے 70 حج مقبول دا ثواب. چاچا آکھنا کیا چاہتا ہے پیر چمکیا دے مولا زندگی دا پتہ کوئی نہیں مولا اگر اجازت دیویں تے اج میں گھر نہیں ہوئیں دا دین لاہن تو پہلے اتھاؤں قوم چو مشہد دا سفر شروع نہ کرا. بھلا انہیں جی کوئی دلچسپی لین لگ پائے ہوتا یہ جڑی زاکری علامہ صاحب جانتے ہیں جڑی میں کریں دا ودا زاکری اس اوکھے دور وہ پڑھن والے لوگ سامیاں چ سم گئے بلکہ سی ڈی پی آتی ہے تو یقین لائیو چلتی پی ہو سی. میں تو کراچی تو خیبر تائیں تو پنجہ ملکاں چ باہر ہی مومنہ نو آکھیا میں بڑھڑیاں دے حصے دا زاکر چھوڑ بولن تے نہ دی مرضی اگے چھوڑاں دے حصے دا پڑھدا نہ پیا تو نعرے ہی مرین دے پیو تو بول نہیں پیو جی دلچسپی لین لگ پیو تو 170 دا اضافہ. مولا زندگی دا پتہ کوئی نہیں اگر اجازت دے میں اتھاؤں قوم چو مسجد دا سفر شروع نہ کرا ہن دو جی 70 فضائل دی میرے نام امام اپنے سجے ہاتھ چوں ایک مندری ودھائی اپنے ہاتھ چوں ایک مندری لہا کے نا مولا نے مومن دے سجے ہاتھ چوں مندری پوائی تے متھا چوم کے فرمائے دین چاچا لگا وانج سفر چی مندری تیری زندگی دی حفاظت کرے سی. کوئی ترے چار تا بیٹھے ہو سو حقیقت تے بولو نا لے بھلا انہیں جی دلچسپی لین لگ سلوات پڑھو اچھی آواز نال سارے حضرات توجہ ہے بھائی جڑے بیٹھے ہو بھائی جی بولا انہیں نہیں وہ میں نو جان دین میں انہاں نو جان دین اتھے میڈا پہلا موقع ہے نا بھلا انہیں مولا تھوڑی عزت و سلامت رکھے. میں اگے دو چار گلاں راز اچ کیتیاں میرا خیال تو سمجھ آ گئی ہوں سن ہوں میں گھنٹہ دسیں رہا میں کون ہاں یہ مقصد کوئی نہیں زیدی صاحب فرمائیندے ہیں بندہ بولے تو پتہ لگتا ہے ظرف کہ کوئی سمجھ آتی پی ہے مولا تاری حیاتی کرے بھائی یہ میری زاکری مشکل زاکری ہے پڑھن والے ٹر گئے اس اوکھے دور چ میں حکیر فقیر ودے ڈیوٹی دینا
مضمون پڑھن والا ملک ہی ذاکر ہی ہے کوئی پریشان ہو گئے میرے خیال ہے امام نے اپنے سجے ہاتھ چوں ایک مندری لہائی مومن دے سجے ہاتھ چ پوا کے فرمائیں چاچا ہوں لگا وانی یہ مندری سفر تیری زندگی دی حفاظت کرے سے چلو تھوڑے بولن واسطے چھوڑاں دے بولن واسطے بھی ایک ستر تھوڑے ہر ویلی سنے والی آگ چھوڑے نا ساری مجلس ہی نمی پڑ چھوڑا آخری مکتا نہیں نہ گئی راجا اللہ اکبر مولا فرمایا نے مندری تیری زندگی دی حفاظت کرے سی اج بہت سارے کہ مومن دے مولا اتہی سادہ جائی مولا اتنی قیمتی تو نہیں لگ دی تکی مولا فرمائے دین اپنی عقیدت قابو رکھ ای اوہ مندریے جسنو سلیمان ہاتھ چپا کے حکومت کرے بلاؤ نے یار بلاؤ نے ہوں چھوڑا ہی سر ہلایا یاتی نے اللہ اکبر اگر میں اپنا مضمون سمجھا لیا راتی سہ نہ سک سہ بطول دے پتر دا میں مسافر حقیر تے کروڑا دے اللہ اکبر ذاکری او نہیں جڑی تو ہر ویلے سن دے کوئی سمجھ آتی پی نے اللہ اکبر مولا فرمایا اے وہ مندریے جس نو سلیمان ہاتھ چپا کے حکومت کرے بس اجازت لے کہ مولا اجازت ہے ڈی لاندا پیا میں مشہد ونجا ہن مجمع وچ پیچھے ہٹے لیکن کن مولا دا نوئس کیتی کن پیچھے منہ وجہ اللہ پاسے اپنے دور دے علی دا چہرہ آندا ویکھ دے صلوات آندا پڑھ دے کوئی سمجھ آندی بیٹھے اللہ اکبر مومن ستارویں قدم تے پہنچے پیچھے رضا دے پوتر تو مسند چھٹ گئی تکی مولا سج مار کیا دن چاچا ایک واری والا تیری نیت تکی نو پسند آ گئی شاباش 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 اللہ اکبر بھج پیا امام دے پیر چومے ادے مولا عطا تے امام دا دوجا نا دین اسلام اے تنا حکم محمد دا حکم محمد دا حکم توحید دا حکم مولا مندری پوائی تے وقت سدے پہلیاں سترہ نال وزنی ستر امام فرمائے دین تیری نیت رضا دے پتر نو پسند آ گئی مولا صدیا کیوں نے امام فرمائے دین چاچا محمد اے سفر لمبا قوم چ مشات پہاڑی سفر گرمی دا موسم اے چاچا اے سفر لمبا اس لمبے سفر وچ جیڑے واقعات تو حادثات جیڑیاں گلاں تنو سفر وچ پیش آونیاں تکی مولا فرمائے دین اگر آنکھیں تا تینے ترن تو پہلے او ساریاں گلاں تکی تین نسا نہ چھوڑے بلا انہیں جے بول پائیو تو بلا انہیں اوکھے ویلے جے بول پائیو تو اللہ اکبر یہ میں تھوڑے ذہن دی زمین ہموار پہ کرے گا یہ مضمون میں ہر مجلس وچ نہیں پڑھ گا اتھے پڑھ گا جتھے مومنہ دے ذہن دی زمین زرخیز وے کھاتا اللہ اکبر مختار بیٹے دا حکم ہے میں جناب دی زیارتاں واسطے آ گیا پہلے تو میں قطرہ ہے کل کیونکہ میں بکھر ترے چار مقامات ڈیوٹی ونج کے دیونی دو مجلس پڑھ کے ہن تریجی پڑھ دا کھلائے واٹھی مجلس آئی سفر علی لیکن مختار بیٹا ہے میں انکار نہیں کر سکیا اللہ اکبر مولا فرمایا سفر چیڑیاں گلاں تینوں پیش آونیاں تیرے ٹرن تو پہلے تکی ساریاں گلاں تن دسا نہ چھوڑے بس ہن نیڑے آ گئے ذہنی طور تے ایک جوان دے حکم دی تعمیل پہ کرے نا اللہ اکبر مولا سفر کی ہو سی میڈا سفر کیویں گزر سی امام فرمائے دین جل قوم چوں نکل سی نا قوم چوں تے پہلا چوراہ سی چوراہ سمجھیں دے جتھے چار راہ مل دین ہاں مولا
تکی مولا فرمائے دین اس چورات تیری ملاقات میرے باب رضا دے انتالی زوارا نالو سا. اللہ اکبر اللہ اکبر. نام امام فرمائے دین چاچا میرے باب رضا دے زوارا نوم میں تکی دے سلام دے یہ ان تواری فضیلت پڑھ دا کلا زوارا دی. مولا ٹھیک ہے پھر کیا اسی ہن نیڑے آ گئے ختم ہن میں نہ دی ضرورت نہیں. اللہ اکبر ہن ماحول بن گیا. مولا پھر کیا اسی نام امام فرمائے دین چاچا پھر تواڈا قافلہ ٹر پوسو. نام امام فرمائے دین چاچا جلے قوم دیاں پہاڑیاں مکسن تے ساوا دیاں پہاڑیاں شروع ہوسن. مومن آدھے ان لفظات تکی مولا پہنچیں تے میں چہرہ دیتھے ناوے امام دیاں ہنیوں پہیاں جانے آئے. ہاں جو دیئے جڑی جگر چیر کے باہر آئے نہ بتری سال دی ذاکری چ بناوٹی بندے نو سلام دیتا ہے نہ خوش آمدی بندے نو اپنی گڈی چ باڑ دیتا ہے. بس اتنا اشارہ کافی ہے. ہاں جاوے تو روکی نہیں سنجھان دے اے جھولی تری ہاں نہ ڈھاسی حسین دے دکھے پاس علی ماں رومال چلے. امام فرمائے دین جلے کم دیاں پہاڑیاں مکسین ساوا دیاں پہاڑیاں شروع ہوسین. ہاں مولا تکی مولا اتھے ڈھیر رنے رو کے فرمائے دین چاچا جلے ساوا دی پہلی پہاڑی دی پہلی چاڑی آوے اس پہلی چاڑی تے تھوڑے کافلے دی ملاقات ہک بڑھڑے جے شیر نالو سا. بلا ورے میں تو سمجھے آ تھکے پہ ہو سو اجے میں مسائب نہیں شروع کی تو میں تیڑا مزاج ترازو پہ رکھے نا. بسم اللہ کرے جو کتنے بندے بیٹھے ہیں جڑے مصائب نو زندگی نالو پیار کرے دے. اللہ اکبر اللہ اکبر. قرآن پہ سنے دا اٹھویں امام دی حویلی دا یہ اجے بھی سمجھ نہیں بھی پیا دی جڑے ادب سن کے روندے ہو. امام فرمائے دین تھوڑے قافلے دی ملاقات ایک بڈھڑے جے شیر نالو سی. امام فرمائے دین شیر مٹیاں پٹے دا تھوڑے والے پاسے اسی تے چاچا ڈرے نہیں اے جڑی میں تن مندری پوائی ہے نا یہ مندری والا ہاتھ شیر دے اگے ودھاویں ایتھے ناویں امام دیاں ڈھائیں قوم والے لوگاں گھراں چ سنیاں نا. ناواں امام رو کے دے چاچا محمد او شیر اس مندری نو سجھان لے سی. چار سال پہلے شیر پور 17 اپریل سیال کوٹ تھی تو تھوڑے جے بیٹھے ہو چودھری ازہر دے جلسے تے حافظ تصدق تو بعد میں 17 کی ملک مختار جیندا ہی پیچھے کرسی تے بیٹھا ہی سرگو دے آلا میں آکھے امام فرمایا چاچا شیر مندری نو سجان لے سی. ملک مختار پیچھو ٹھیک ہے دے اتھرال امداد شرازی اسے تو روندیاں سجان گئے انتا حیوان سجان گئے. ختم انتظار ختم. اللہ اکبر. مولا فرمائے دین شیر مندری نو سنجھان کے بوسے دے سی. مولا فرمائے دین جلے بوسے دے کہ چاچا شیر پیچھا ہٹے نا چاچا ڈری نہیں شیر دے گل چبائیں چپاوے شیر دے کان نال منہ لا کے ہولی آنکھیں جنگلی حیوان ناواں امام سلام پیارے. واہ بھائی واہ واہ نہ تھکن والی قوم حیاتی ہونے بھائی. بسم اللہ کرا اس کہانی دے چار موڑ ہیں مضمونی ذاکرہ میں. اللہ اکبر. ترے موڑ تینو سناونے اے مومن مشہد گیا بادشاہ رضا دی زیارت کر کے واپس آیا اے محمد بن ابراہیم آدے جلے میں قوم تو ایک میل دور پہنچیا نا تے پہلے آلیاں روٹین بدلی ہوئیاں محمد آدھے میں تھکی ہوئی اکھی نال نٹھے تھکی مولا دھوپ تے کھلو کہ میں نے انتظار پر کر. بسم اللہ کرا
پیراں تے ہتھ رکھ کے دے مولا تو کہنا تے سچا امام ہے ہن پہلی سطر ماں صاحب دی آکھنا چاہنا جیڑیاں گلاں مولا دسیاں نی سفر وچ انج ہی ہویاں نی لیکن مولا تیری ولایت دی قسم ہے ہک گل دی سمجھ نہیں آندی مولا جلے میں شیر نو تے تکی دے سلام دتے آں شیر زمین تے جھن پیا مولا شیر منہ چ کوئی گلاں کرے گا مولا نوکر پیا دئی تو جانوراں دیاں بولیاں سمجھن والا امام ہے مولا شیر کی گلاں کرے گا نو امام رو کہ دے چاچا شیر تینو سنیہا پیا دے دا جو نو امام نو آکھیں نوکر شیر پیا دئی تینی پھپھی دے رولن دے وڈے ارمان بھلا ہونے جی وین نکلے نے تو بھلا ہونے جی وین نکلے نے تو بسم اللہ کرا اللہ اکبر ہن میرا خیال ہے کچھ بندیاں نو پتہ پہ لگدا ہے مجلس کوئی ہوندی ہے اللہ اکبر مولا تھڑی اس کو سلامت رکھے بھائی جان فقیراں نے جی زاکری فقیراں دی اولاد میرا مزاج ہی نہیں دوجے زاکراں ل پتنی فنون سمجھان دی پئی ہے یا نہیں بس اتھا ہی میں ہن تو وین کرنے ایک جوان دا حکم تعمیر پہ کرے نا میں تھانو معصوماں دی شہادت نہیں سناواں ذاکر تے اس نو اکٹھا کر کے پڑھ دے نا میں ذاکر اے بھین دا مضمون ہی وکھرا ہے مسافر تے غریب بھرا دا مضمون وکھرا ہے لیکن اتنا حصہ بھائی جان ضرور رلیندا دعا کر ٹر جو پئی آئی انشاءاللہ غریب مل پیو بسم اللہ کر بسم اللہ کر میں تن ادب دا قران نہیں سونا ونے جی بسم اللہ کر بسم اللہ کر بلا ونے میرے زاکری استاد ہیں نا زاکری استاد بابا ناصر حسین شاہ مانگو والی ہیں چوراں تو پتہ ہی کوئی نہیں نا زاکری دا جڑے بڈھڑے بیٹھے ہو مورخ آل محمد جی بسم اللہ دعا کر ٹر جو پئی آئی انشاءاللہ غریب مل پیو ویسے بڑے زاکری استاد ان مورخ آل محمد زاکری دا بابا ناصر حسین شاہ مانگوالیا بھائی امیر کالا تو میں سات سال استاد دیئے جتیاں کٹھیاں چیندے رہے میرے درسی استاد ان باوے جاز حسین کاظمی سرکار جی کوئی دلچسپی ہنے درس نالوی جتھے میں فاضل کیتا ہے جنہاں دے سینکڑا شاگرد مجتہد ان ترے دفعہ میں انہاں دے نال زیارات تے گیا مختار بیٹا جدن چوتھی دفعہ گیا نا انہاں دے نال تے رضا دی تھکی ہوئی بھین دے حرم وچ کھلوتے اسے میں کاظمی صاحب اگے ہاتھ جوڑ کے آکھے سرکار رضا دیاں بھینا 18 اے نکی ملن کیوں ٹور پئی کاظمی صاحب دن اتھرا لا اوکھی گل پوچھی ائی رضا دیاں بھینا کول چادر ہک ہوئی اے نکی ڈھیر روندی آئی وڈیاں دیاں لگی وانج مل فوی آنکھیں بھینا راہ پئی اوے تھی وین کرے سے تڑے گناہ جھن دے رہا سن تڑا رزق ودھ دا رہا سن جی بسم اللہ کرا بسم اللہ کرا بھلا ہونے بھائی مولا چھلی حیات کرے رضا دیاں بھینا کول چادر ہکو آئی میں پوچھیا سرکار تو جیاں چادر کی بے گئی تسی تو میں تو صرف شام غریب والی لٹ سنی ہوئی ہے نا زاکری مک نہیں گئی تو تو صرف شام غریب والی لٹ سن کے روندا ہے میں کہ کاظمی صاحب چادر رضا دیاں بہناں دیاں کدے گئیاں ہی کیوں رہ گئی منہ تے ماتم کر کے آ دین ہارون دے سپاہیاں چٹے دی رضا دیاں بہناں دے مڑ کے لٹ آئے رضا سجا دی قبر دا ہاتھ ادا کیا دن باقر دا بابا میں بھی وڈا غریب مولا تیرے گناہ بخشے جی سمجھ آندی پئی نے تحیات کی دونے ختم ختم بھائی اور یہ ٹھیک ہے بھائی علی ناصر میں ایک جملے دا اضافہ کرے نا اللہ اکبر استاد فرمائے دے آئیں ازادار رضا دی بھین دا پہاڑ ترن سن کے رون دے زاکری مک نہیں گئی یہ جملہ جڑا میں ان پڑھا لگا شاید پورا مجمع پہلی دفعہ سن دا کھلو ای ہو میڈا پاکتے ای ہو میڈی زاکری ہے جلے تو سوچن لگ پاؤں گئے جو اتھرہ لکے پڑھ دا ممبر دے تقدس دی قسم مورخ آل محمد پھڑ دیاں ان رو کے پہاڑ اش فریاد توری سوکھیے وطن تو توری اوکھیے
وطن تو ٹرن ایک جملہ سنا وا رضا دی بھین دا تے اے جڑی زکی ادائی ذاکر تو سن دے ہو ذاکر پڑھ دے زکی ادائی تسی وی او کو جان دے او کوئی ذات دی دائی نہیں اے جناب فضا دی اولاد آئی فضا دا وڈا پوتر داؤد اے پکا لیاں کر گلاں فضا دا وڈا پوتر داؤد داؤد دا سوئے دا مدرکا مدرکا دا وڈا پوتر اخنف اے زکیہ اخنف دی دھی آئی اے قرآن پڑھ دی آئی رضا دی بہنا کولو ایک دن ادھی قرآن پڑھن واسطے میں چوکھٹے نزول قرآن تے آئی میں سات بوسے دے کہ محمد دی دھی دی پاک حویلی قدم رکھے ادھی میں اکھی نال لٹھا ہے ستارہ بہنا دے وال کھلے ہوئے دارہ بنا کے بیٹھیاں غریب بھیرا دے دکھ بیٹھیاں یاد کرے دیا زکیہ دی میں ہر بہن دے آکے پیر چم میں نے پہلی دفعہ سن دا کھلا اسے پیر چم کے ودی رضا دی بہن تو پوچھے ہے کنیز پہ پوچھ دی ہے میں نو فاطمہ نظر نہیں آئی رضا دی ودی بہن رو کیا دی آج غریب نو ڈھیر رونی ہے مٹی تے نہیں حویلی چ نہیں ہے پوڑیاں تے چڑھوائیں چھت تے بہ کے رون دی کھل گئی زکیہ دی میں پوڑیاں چڑھیاں عجیب منظر ہے حیران ہو گئے میں نو اس نال کوئی غرض نہیں جو تیوی مرضی سن لیکن میں اپنی ذاکری تے قائم حافظ محمد علی ادا مجمع نہ سنے بندہ سونا پڑے اے ذاکری کوئی سمجھ آندی پئی ہے جناب نو سر کا حلا چھوڑو نا اتھائی میں مکائی کھلا مجلس اللہ اکبر بھرا آسی تو میں منبر چھوڑ دے سا زکیہ دی میں چھت تے چڑیاں فاطمہ دی کنڈ دیوار نال سر کی چادر جڑی ہوئی ہے دوے ہاتھ فاطمہ دے سر تے اکھی رضا دی نکی بھین دیاں بند ہیں زکیہ دی میں کنا نال وین سنے ہولی ہولی خراسان دو ویک کے پیا دی ای رضا آنکھیں تے ملن لگی آو واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ میں تو دعا ہی دے سکدا جی سمجھ آ گئی اونے تا جی بسم اللہ کر آنکھیں تے رضا میں ملن لگی آو زکیہ دی میرے پیراں دی آہٹ سنی اکھی کھولیاں مینوں سجاتا اشارہ کیتا زکیہ میرے سامنے پے ہوئے اے سترے اوکھی جڑی میں کدی گھر ہوں مصروف مدا بہن تے برادا کدی گھر فریاد ہوں تے نکیاں دھیاں نوں سنیندا زکیہ میرے سامنے مٹی تے بہ وے زکیہ دی میں فاطمہ دے سامنے مٹی تے بیٹھیاں میرے گال وچ بائی پا کے دی زکیہ میں سنیا اے تہاڈا بابا اٹھاں دا کاروبار کرے دے آئیو میرا اللہ میں سنے تیرا بابا اخنف اٹھا دی تجارت کرے دے آلیا ٹھیک سنے آنے گانلے چھ بائیں پاں کیا دیئے نماز مغربائن پڑھ کے نا پیوں دے حجرے چھ لگی ونے میری طرف ہاتھ جوڑ کے آنکھیں ایک غریب سید زادی پیا دیئے میں بھرا نو ملن ونجنے ایک ڈاچی دے دے اللہ اکبر میں غریب بھرا نو ملن ونجنے ایک ڈاچی دینا ہے اگر آنکھیں نہ دینا بت میری طرف آنکھیں جو رضا دی رلی ہوئی بھین پیا دی ای پھر پیوس تا قیمت دے سا جی نہ پھر پیوس تا وہ جنت تا دے سکدیاں اپنے دور دی بطولا اللہ اکبر دھی پیو نو پیغام دیتا رضا دی بھین ڈاچی پی مگ دی پیران ملن ونجنا سا دھید متھا چوم کے اخنفا دے سمپا اور رات دمسی میتن جگا لچ رات دمیئے جنہاں نو سمجھ آونی او دی ہان جاونی میں پہلے عرض کی تھی میں دی ذاکری نا یا بے پڑھنا لے لوگ تر گئے اللہ اکبر آدھ رات دمی اخنف ادھو ڈاچی دی مہار ادھو دھید ہاتھ اخنف نپے ہے چوکھٹ نزول قرآن تے آکے نا چاچا جو سمجھ آن دی پہی ایتا اکھی تے پٹی دان کے اخنف انما دی آیت پڑھیے اندر بڑی ہوئی کوک آئیے چاچا اس ویلے آئے جلے میں تھا تو پہی واہ بھائی واہ واہ بھائی واہ بھلا ہونے جو سمجھ آگئی تو بسم اللہ کرا چاچا میں تو نماز مغرب میں ان پڑھ کے تڑھا راہ پہی وے دیا چاچا ڈاچی لے آن دی اکھیت پٹی ہی ہو جے مومنی گزرے نے مت پر چوکھڑ کے رکھی کھڑے چاچا ڈاچی لے آئے
اللہ اکبر تھوڑی جی دروازے تے وی لکچو ادھو ڈاچی دی مہار ودھائی ادھو دھی دا ہاتھ ودھا کیا دے فاطمہ ڈاچی بھی دینا نال دھی بھی دینا لیکن میری دھی نال انج نہ کرے جویں جنگل وچ زینب فضا نال دعا کر پردیس موت آوے کوئی اکھی تے ہاتھ رکھنا لہوے کوئی ہاتھ پیر بڑھاونا لہوے ابو سلط جگر جھولی بیٹھا جھلے دائیں کسے کسے ویلے خون آلو دہڑی چم کیا دے مولا آج بھینڈا بھی ہو لیا امام دے دو نو کرے ایک ذاکر گزرے نے بھائی جان تو معافی مانگ کے پاکستان دی دھرتی تے ہن بہت حیران ہو گئے میاں علی دے رہن والا ایدا تعارف ملک وچ میں کروائے نہ ذاکراں نوں پتہ ہی نہ مومناں نوں پتہ ہی 15-16 سال پہلے ماڑی انڈسٹری جڑا پیام زینب سلام اللہ علیہ رسالہ نکلدا ہے صفدر ڈوگر مرحوم مقدمین ذاکرین دی سیرت لکھی اے میں پہلی دفعہ پڑھی پھر میں ملک جنگ جس نوں پڑھیا لوگ ہن اس غمگین پٹھان دی قبر دی زیارت تے آندے نے میاں علی دے رہن والا 57 سال دی ذاکری آئی 57 سال ہر مجلس وچ اس عزاداراں نوں دسیا اے بھائن رول کے مر گئی بھرا نو ظاہر مل گئی بسم اللہ کراں جڑیاں 17 میں ہن پڑھنیاں نے غمگین پٹھان دیاں اور ایدی قبر ہی وطن تو دور بنی پورتی پور بھیرا چ جڑا روڈ ویندا ہے نا شاہپور 10 کلومیٹر بھیرا تو شاہپور روڈ تے مسافر والے قبرستان وچ غمگین پٹھان دی قبر ہے ایتھے مجلس پڑھن آئے تو علی لو گئے شاگرد نہ پوچھیا استاد جی موت حق ہے اگر مر ونجو میت وطن تے لے ونجنی غمگین ماتم کر کیا دے میں سنجھانو میں بے وطن دا ذکر اللہ اکبر اللہ اکبر بلا ہونے اللہ اکبر ہن لوگ دی قبر تے زیارت واسطے ویندے اے 17 دیاں جڑا وین کرنا اے ای وی غمگین پٹھان دے پاکستان بنن تو پہلے سائیں سید علی چھینے والے کچھی والے دا شاگرد آئی اللہ اکبر مولا تنی اس تو سلامت رکھے موکے میرے حصے دی مجلس 3 منٹ دا وین رضا نو ظاہر ملی ہوئی ابو سلط جی مولا میرے نیڑے دا سجن سران دی کوئی نہیں وانج حرس منو بلا لیا میں کوئی وسیطہ کرنی ہے میں ان بچتا نا ابو سلط امام دا حکم من کے گلی قدم رکھے ابو سلط آدھے غمگین پٹھان پڑ دائی سور تے کالی ادھاری چلنی ہوئی ہے بجلیاں پہیاں کڑک دیا نا نکیا نکیا کڑیاں لتھی ہوئی ہے ہاتھ نو ہاتھ سجھائی جا دیندا ادھے میں دیوارا دیا ٹیک گندا اٹھدا بہدا حرس مد در تے آیا جڑے جاگ دے بیٹھے ہو ادے میں ہاتھ چاہے دخل باب کرا حرس مد در کھول کے ادے ابو سلط غریب نو ظاہر مل گئی بسم اللہ ابو سلط ادے یا توحید نو ظاہر دا پتہ ہے یا رضا دے نیڑے دے سجنا نو پتہ ہے میں تے اطلاع دے ون آیا کہیں دسے غریب نو ظاہر مل گئی ہر اس متاق تے متھا مار کیا دے او دی ظاہر دی قسم ہے 3 واری اکھ لگی ہے مینوں دھیاں آ جگہ دی ہے میری داڑی چمکیا دیا ان بابا جاگ ساری حویلی کوئی دکھے پاسے آدھی رو دیئے جڑی رو رو کیا دیئے میری دھیاں پیو نو جگاؤ میڈا رضا اللہ زیدہ مہمان بس رضا دے دوئے نوکر دیوارا دیا ٹیکا گھندے اٹھتے پاندے امام دے حجرے چائن اے بھی 17 غمگین پٹھان دی ہر ویلے چھوٹے بڑے ذاکر تو سن دے ہو ایدی گہرائی دے تھانو پتہ نہیں لگدا اللہ اکبر امام ابو سلط دا چہرہ ویکھ تکیے دی ٹیک لا کے دن بھرا ابو سلط ہر اسما دا گھر دور کوئی نہ دیر کیوں لائی نے ادے مولا بار موسم بڑا خراب بڑے تھکے ہوئے امام نو پہلی خون دی الٹی آئی
سمال جے ہنج نہیں بھی آدی بھائی جان اوکھے ویلے نیڑے دے سجن بڑے یاد پہلی الٹی تے رضا جنت البقیاں دا ہاتھوں ادھا آد ودا کیا دل دادی زہرا بھڑا تدور توڑے تو تل گیا دوجی خون دی الٹی آئی ہن وات مدینے دور ہاتھ ودھائے نا ہاتھ وداؤ کیا دھیل تکی بیٹا بچدا نا پھوپیاں دی پارا تو بسم اللہ کرا شالا کسے دا کوئی ہووے اب صلاح تا دھائے امام نو تریجی الٹی آئیے لیکن تریجی الٹی تے مسافر کسے سجن نو یاد نہیں کیتا تکیے دی ٹیک لا کے فرمائے دین میرا اللہ میں غریب امیر امام چنی جتی دی دور دا صدقہ 18,000 مخلوق رزق کھا دی غریب کیوں سڈوائیں دے جڑے روڑ ہے بیٹھے ہو مسافر امام انگلیاں ودھائیاں انگلیاں چاہت چاہو کیا دین مدیاں انگلیاں چھوڑے تھا اب صلاح انگلیاں چھوڑی تھائے زمین تے جان پہ ہے ہاتھ جوڑ کیا دھائے کوئی پرلادار بی بی ہے آہوا نال جدی چادر جھاڑ جھاڑ پھو دیئے جیڑی ہاتھ جوڑ کیا دھیے رضا میں تھا کپیا ایک وین اور کر لیں جو سمجھ آتی پیے تھا ابو صلاح تا ہاتھ جوڑے ہاتھ جوڑ کیا دے مولا رلنا لکھاوڑے غریب نو پنجویں منہ دی الٹی آئی رو کے فرمائے دین ابو صلاح تمہیں جو آدھا ہے تو امیر سیادہ دیو پھر امیر نہیں ہو دے جنہ دیا بھیڑا رولو سیادہ دے ستویں دی دھیے اٹھویں دی بھیڑے ابو صلاح کا ہاتھ جوڑ کیا دھائے جے رلن علی بھینے وات نو خارت منات لا مدی حقا لوس پہاڑی تک پہنچا مولا ایک پاس ہو فاطمہ پیلا دیئے پہاڑ دے دوجہ پاس ہو کوئی گھوڑے سوار پیاد آئے ہاتھ آئے میں منت کرے دا سوار رہا بدا لوا گھرے رے آلے آؤ اسا کل ماریے سوار جان پہ ہے سیدو دے گلے ندے بے بغداد خیدیہ سیدو دے